آج دی اس ادبی تقریب دے جملہ مہمانان گرامی، شعراء کرام، حاضرین و ناظرین، سامعین و شائقین، ناچیز غلام محمد درد والوں محبتاں بھرے السلام۔ دوستو بڑا مزہ آیا تھوڑے ذوق شوق نو دیکھ کے۔ میں اپنے استاد معظم تو اجازت لیں گے اپنی حاضری دا آغاز کر ساں۔ قبلہ پیر سید مہدی حسن شاہ صاحب، مولا تیرا اے جگ سلامت رہے، مولا تیرا اے جگ سلامت رہے، حق دی مندری دا نگ سلامت رہے، صدقہ زہرا دے لال دے سردہ، دین احمد دی پگ سلامت رہے۔ مہربانی جناب ایک دوڑا میں عمر فاروق کلیار صاحب، میں خداداد کلیار صاحب، جناب ڈاکٹر قاضی امان اللہ صاحب، جناب دی نظر میرے بھائی مار ظفر اقبال صاحب، تھوڑی نظر کے جیدی ہائی مجبوری حکم تیرا نہیں کیتا رد اسی بھج پائے ہاں، جیدی ہائی مجبوری حکم تیرا نہیں کیتا رد اسی بھج پائے ہاں، تیری ذات نو کانڈ نائی ہو سکدی اتھوں مڈیاں لد اسی بھج پائے ہاں، سادی قیمت خلق دا ایک جملہ تک خلق دی حد اسی بھج پائے ہاں، سجنا دے درد غلام جو آئے تو ہمارے آئے سد اسی بھج پائے ہاں۔ مہربانی بٹی صاحب، جناب قاضی امان اللہ صاحب، میرے بھائی مار ظفر اقبال، جناب ملک ظفر اقبال گلبانہ صاحب، تینوں شروع تو عادت روسیاں دی اسا صرف منامن سکھیا ہے، تینوں شروع تو عادت روسیاں دی اسا صرف منامن سکھیا ہے، سنے تن من ترکا زندگی دا سنگتاں تے لامن سکھیا ہے، تے ہر پل ازمائش دی چڑی ہوئی جانجتے، ہر پل ازمائش دی چڑی ہوئی جانجتے سر ویل حکامن سکھیا ہے، او چھڑا تو ایتا پیار دا نا سنیا یا صدارد نبھامن سکھیا ہے۔ مہربانی جناب مار ظفر اقبال صاحب، ملک ظفر اقبال گلبانہ صاحب، بٹی صاحب دوڑا کہ میں عمر فاروق صاحب، جناب میاں خداداد کلیار صاحب، عزت ماں پیر قبلہ سید مہدی حسن شاہ صاحب، مطلب دا سجن تک کوڈیوں کھوٹا بھامے مکھ ماتاب بھی ہوئے، مطلب دا سجن تک کوڈیوں کھوٹا بھامے مکھ ماتاب بھی ہوئے، نئی کاغذی پھول خشبو دیندہ ہم شکل گلاب بھی ہوئے۔ خان صاحب بندہ نسلی درد سے اپدا رہندا ہے، توڑے وچ گرداب بھی ہوئے، جدو کھوٹے بشر دی بخشش کائی نہیں متھے لاکھ محراب بھی ہوئے۔ مہربانی مہربانی بٹی صاحب دوڑا کہ انسان دے کانن رونقاں بنیاں رنگین جہان دے روپ ہے۔ بھائی سفتر صحیح ملک اسحان اللہ وان صاحب، انسان دے کانن رونقاں بنیاں رنگین جہان دے روپ ہے، دیو رات ستارے چند سورج تے زمین اسمان دے روپ ہے، جنہ قدر انسان دا نہیں کیتا گئے ڈھل شیطان دے روپ ہے، سانو دس دائے درد خدا دی سو یزدان انسان دے روپ ہے۔ جناب تیری دوستی دی قسم چاہ کے آدھا کدی فرق پاواں تا اللہ نہ بخشے۔ مار ظفر اقبال سے تیری دوستی دی قسم چاہ کے آدھا کدی فرق پاواں تا اللہ نہ بخشے، تیرے نال ہے زندگی بھر دا وعدہ، نہ وعدہ نبھاواں تا اللہ نہ بخشے، میں ثابت قدم ہاں تیرا سا ہمیشہ، کدی ڈگمگاواں تا اللہ نہ بخشے، تو بھار اپنی مرضی دے بے شک چوائیا، تھکیڑا جناواں تا اللہ نہ بخشے، محبت دے وچ بھی یہ توحید لازم، کدائیں ہور جاواں تا اللہ نہ بخشے، جدو تائیں قائم سادہ تسلسل، کوئی نام چاواں تا اللہ نہ بخشے، جے دانستہ دیواں شکایت دا موقع،
تیرا دل دکھاواں تا اللہ نہ بخشے سمجھ کے تیرا ثانی ساری خدائی تے کسے نو بلاواں تا اللہ نہ بخشے میرا درد پورا تے منتاں دا حاصل میری سچیاں سوچاں دا عنوان تو ہے تیرے چندر مکھ دے مقدس سپارے تو نظرہ ہٹاواں تا اللہ نہ بخشے مہربانی مہربانی جاگ دے ہو اچھا فیصل خان دا حکم دوبارہ آؤ تیری دوستی دی قسم چاہ کے آدھا کدی فرق پاواں تا اللہ نہ بخشے جناب رائے نصر اللہ صاحب تیری دوستی دی قسم چاہ کے آدھا کدی فرق پاواں تا اللہ نہ بخشے تیرے نال ہے زندگی بھر دا وعدہ نہ وعدہ نبھاواں تا اللہ نہ بخشے میں ثابت قدم ہاں تیرا سا ہمیشہ کدی ڈگمگاواں تا اللہ نہ بخشے تو بھار اپنی مرضی دے بے شک چوائی یا تھکیڑا جناواں تا اللہ نہ بخشے محبت دے وچ بھی یہ توحید لازم کدائیں ہور جاواں تا اللہ نہ بخشے جدو تائیں قائم سان دا تسلسل کوئی نام چاواں تا اللہ نہ بخشے جے دانستہ دیواں شکایت دا موقع تیرا دل دکھاواں تا اللہ نہ بخشے سمجھ کے تیرا ثانی ساری خدائی تے جے کئی نو بلاواں تا اللہ نہ بخشے میرا درد پورا تے منتا دا حاصل میری سچیاں سوچاں دا عنوان تو ہے تیرے چندر مکھ دے مقدس سپارے تو نظرہ ہٹاواں تا اللہ نہ بخشے مہربانی بچی صاحب مہربانی پیار ایثار دا نہ ہے لگی جدن بھی کس اسی ہس پیاں تیری جڑک انعام تو افضل ہائی تاں یار بے وس اسی ہس پیاں تے نفرت دی سانگ دی نوک اتے نفرت دی سانگ دی نوک اتے آئی طلب دی چس اسی ہس پیاں بھانے درد مکان مقدرات ہویا کیا ہے ہس اسی ہس پیاں مہربانی رنگ پور دے رنگ بے رنگ دستے صحیح توجہ مار زبر اقبال رنگ پور دے رنگ بے رنگ دستے